مسیت تو بنا دی شب بھر میں ایماں کی حرارت والوں نے۔ من پرانا پاپی ہے اپنا، برسوں میں نمازی بن نہ سکا۔ تو مسجد وچ نہ مندر وچ، لبھ یار نوں اپنے اندر وچ۔ السلام علیکم جی۔ مکھن جٹ جی 301 چ حضرت استاد محترم حضرت غلام رسول علوی صاحب رحمۃ اللہ علیہ، اوہناں دی ایس مسجد چ حاضر ہاں جی۔ اج نماز مغرب اس مسجد چ ادا کیتی، وکھرا سکون ملیا، وکھرا مزہ آیا۔ ادائیگی اللہ پاک دی نماز دی کیتی تے سکون دل نوں مل گیا۔ ایہہ اوہ مسجد آ جی بوٹا جی، جیہدے بارے حضرت غلام رسول علوی صاحب فرمایا سی کہ اس مسجد واسطے 1 روپیے دی منگت نہیں کیتی گئی۔ ایہہ پوری دی پوری مسجد تے 1 روپیہ وی منگ کے نہیں لایا گیا۔ علوی صاحب فرماؤندے سی کہ جیہڑی مسجد تے منگ کے پیسے لائے جاندے آ، اوہدا مقام ہور آ، تے جیہڑی مسجد چ بغیر منگت توں بنائی جاوے، مخلوق کولوں کچھ نہ منگیا جاوے تے مسجد بنائی جاوے، اوس مسجد دا مقام علیحدہ وا۔ او میرے دیس دے واسیو، 301 جیمبے گوجرہ، اوہناں نال میں حاضر ہاں۔ او فارغ ٹائم موقع ملے، ایس مسجد چ آ کے نفل ضرور پڑھیا کرو۔ اگر فرض دا نماز the time ہووے تے اوہدی ادائیگی ضرور کریا کرو۔ یقین کرو، میں حضرت غلام رسول علوی صاحب رحمۃ اللہ علیہ، اوہناں دی زبان مبارک توں بات سنی کہ اس مسجد واسطے 1 روپیہ، 1 ٹکا نہیں منگیا گیا۔ اور آپ فرماؤندے سی، جیہڑی منگت کر کے مسجد بنائی جاوے، اوہدا مقام ہور آ، جیہڑی بغیر منگت توں بنائی جاوے، اوہدا مقام ہور آ۔ فرماؤندے سی کہ کوشش کیتی کہ ایہدے تے جنا وی لگے، رزق حلال لگے۔ او میرے گوجرے شہر دے واسیو، ایہہ مسجد چ اوریجنل حلال رزق لایا گیا وا۔ موقع ملے ایتھے نفل دی ادائیگی، نفلاں دی ادائیگی، اگر فرض نماز ہووے، فرض نماز دی ادائیگی ضرور کریو۔ میں تہانوں دعوے نال آکھدا واں کہ تہانوں اجیہا سکون ملے گا کہ جیہڑا زندگی چ تسی نہیں بھلا سکدے۔ جیویں سانوں اج ملیا سی، اج نفل وی پڑھے تے نماز فرض دی ادائیگی وی کیتی، اور اوہ سکون ملیا جیہڑا میں لفظاں چ بیان نہیں کر سکدا، صرف محسوس کیتا جا سکدا یا تہاڈے نال شیئر کیتا جا سکدا۔ لفظ نہیں ہیگے کہ ایہناں دی لفظاں دی ادائیگی کیتی جاوے۔ تو مکھن جٹ نوں ایہہ سوہنی مسجد دے وچوں اجازت دیو۔ السلام علیکم، اللہ حافظ۔